جتنا میرا ٹائم آئی اندے چو باقی اگر میں دیکھا چاہ تو میرے خیال آدھا گھنٹہ باقی رہ گیا، اور میں کوشش کرے سا ہی ادھے گھنٹے دے اندر جناب دے سماعت دے حوالے جتنا کچھ لفظ دے وہاں وہ قرآن علیہ ہومن تے محمد دے فرمان والے ہومن تو آدھے میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دی ذات اقدس نے جیڑی پہلی خوش بخت اور خوش قسمت عورت دے نال نکاح کیتا ہے وہ سیدہ ام المؤمنین اما خدیجۃ الکبریٰ۔ تاریخ اسلام دا مطالعہ کیتا ونجے جائیں سب تو پہلے نبی سیدہ کلمہ پڑھا ہے نبوت دے بعد وہ خوش بخت کی حبیبی ہے جائیں سب تو پہلے نبی دا کلمہ پڑھا اور سرکار علیہ الصلوۃ والتسلیم دی غلامی دے اندر بھی داخل تھی ہیں اور آقا کریم علیہ السلام دی صحابیہ دا شرف آپ کو ملے۔ آج بھی جماعت آل سنت عقیدہ صدیق اکبر سے کلمہ پڑھے، حضرت سیدی مولا علی مشکل کشا سے کلمہ پڑھے، حضرت سیدنا زید سے بھی کلمہ پڑھے، مگر تاریخ اسلام دا مطالعہ کرتے دیکھو صدیق اکبر نے کلمہ بعد پڑھے، علی المرتضیٰ سے نے کلمہ بعد پڑھے، حضرت زید سے نے کلمہ بعد پڑھے، حضرت ام المؤمنین اما خدیجۃ الکبریٰ کلمہ پڑھے۔ یہ آقا کریم دی حرم مبارک ہے، یہ نبی دے نکاح پاک ہے، یہ آقا کریم دی زوجیت ہے، یہ سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے نکاح اقدس ہے، اور جڑیاں آقا کریم علیہ السلام دے نکاح اقدس ہے وال قرآن پڑھو رب تعالیٰ دی ذات پاک نے وال انہاں بیبیاں دے بارے آکھا کیا ہے، خدا دی ذات پاک نے وال انہاں کو انعام کیا دیتے، اللہ نے وال انہاں کو شرف کتنا دیتے، ہی وجہ واسطے اللہ رب العزت دی ذات پاک دے پاک محبوب دے نکاح پاک دے اندر جلے اے بیبیاں تشریف گھنتے آیا ہن تو ان وقت ان بی بی دی عمر مبارک 40 سال ہے، مگر آقا کریم علیہ السلام دی عمر مبارک ظاہری 25 سال ہے۔ صدقے تھی ونیا میں سائیں دی ذات تو کہ آقا دی ذات پاک نے ان بی بی نال نکاح کیتا جڑا نبی دی ذات پاک کو 15 سال وڈی ہے، مگر سرکار دی ذات پاک نے کئی چیز دی مخالفت نہیں کی تھی، آقا دی ذات پاک نے اپنے متھے دے وٹ نہیں پاتے، نبی دی ذات پاک دے شکن نہیں آئے، آقا دی ذات پاک نے اپنی زبان وچوں گلا تے شکوا نہیں کیتا، مگر سرکار دی ذات پاک دی خدمت دے اندر کوئی شخص تا عرض کرنے ویا یا رسول اللہ اگر کمپاری لڑکی دا اظہار کرو ہا تو وہ بھی تیرے نکاح وچ آ وجے ہا، باکرا عورت دا نکاح کرو ہا ارادہ کرو ہا وہ بھی تیرے نکاح وچ آ وجے ہا، مگر آخر این عورت دا انتخاب کیوں کیتا گیا ہے اے ول پتہ ہو سی یا خدا کو ہے یا محمد مصطفیٰ کو ہے، کیونکہ اساں جتنے لفظ استعمال کرے سوں وہ ساڈا اپنا ایک وجدان ہو سی اور ساڈا وہ ایک عشق ہو سی، مگر انہاں حکمتہ تو اگر کوئی ذات واقف ہے تو میرے رب دی۔ آج بھی اگر کوئی شخص اتنا کچھ آکھ دے کہ اتنیا کاملہ بیبیاں دے نال آقا دی ذات پاک نے نکاح کرتے دنیا کو کیا ثابت کیتے، سرکار دی ذات پاک نے صرف ایک کچھ رس لیتا کموارا ہاں مگر نکاح اون دے نال کیتے جن دے 2 دفعہ گھر والے مر چکے ہیں اور 2 دفعہ بیوہ تھی چکی ہے، اون بی بی دا 3جا نکاح ہے پر آمنہ دلال دا پہلا نکاح ہے۔ سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے نکاح اقدس دے اندر جلن اے بیبیاں تشریف گھنتے آئی ہیں قربان تھی ونیا اللہ کریم دی ذات پاک نے بل کلام مجید دے اندر ارشاد فرمایا اے نہ سمجھائے کہ تو سانو میرے مصطفیٰ دے نکاح اقدس چاہیے ہوئے آقا کریم دے حرم مبارک چاہیے ہوئے بل میں خدا تھی تے محبوب دے وسیلے نال تو کو انعام ہی نہ دے، میں رب دی ذات پاک تو کو نوازا ہی نہ اور تو کو مجدہ نہ دے اور تو کو خوشخبری نہ دے بل قرآن اللہ کریم دی ذات پاک نے واضح طور تے فرما دیتا فرمایا ازواجہ امہاتہم جیڑی عورت نے میرے مصطفیٰ دی ذات پاک نال نکاح کیتے او زوجہ مصطفیٰ دی ہو سی پر ماں مومنہ دی ہو سی۔ اللہ اکبر، ہن ہر بندہ اپنے آپ کو مومن تھا آخر دے اور آخر دے میں مومن ہوں، ٹھیک ہے صحیح آخر دے تو مومن ہے کیونکہ تو اپنی زبان تو آدھا بیٹھے ہیں، مگر اللہ کریم دی ذات پاک نے فرمایا اگر میں خدا دے بات ہوتے میں خدا دے کلام ہوتے یقین کریں دے وے ہر بندے دی زبان وچوں نکلا ہویا لفظ مومن نہیں بن سکتا، اگر وہ مومن کو پرکھنے ہوں دے سامنے محمد دی گھر والی دا ذکر کر والوں دا متھا پاڑے، اگر متھے دوتے ٹرن قبیلیاں سمجھے پلیتے، اگر نبی دی گھر والی دا ذکر سنتے ڈر رہے سمجھائے محمد دا غلام مومن آیا بیٹھے۔ اللہ اکبر، تا ہی وجہ واسطے خدا تعالیٰ دی ذات تاری طبیعت خراب تا نہیں تھی گئے
تیری طبیعت بالکل ٹھیک ہے نا. میں تورے شاید سوچ دے خلاف موضوع شروع کر دیتا ہو سی, مگر ٹھرو تا بیٹھے نا کہ میں اون بی بی دا نکاح اون بی بی دا تذکرہ کھڑا کرے نا جہد نال نکاح ہی محمد کی تھی, جہد نال شادی میرے مصطفیٰ کریم دی ذات پاک نے کیتی ہے. حضرت سیدہ ام المؤمنین اما خدیجۃ الکبریٰ یہ جلے سائیں دے نکاح اقدس دے اندر تشریف گھنتے آیا ہن جڈن آقا دی ذات پاک دی عمر مبارک تھی گئی 29 سال یعنی 4 سال شادی دے بعد اللہ کریم دی ذات پاک نے تواڈے میرے مصطفیٰ کریم دی ذات پاک کو اولاد جو پہلی اولاد ریتی آئی تھی. سبحان اللہ. ایک دفعہ بھل خطرناک لفظ استعمال تھی چونکہ دھی دا نا چکی دے اور کیوں نہ گھنا جڈن تاریخ چ لفظ ای ہومن مولوی لکاوے کیوں, مولوی چھپاوے کیوں, اور مولوی انہاں چیزاں تے پردے ڈیوے کیوں. سرکار دی ذات پاک نے فرمایا جیڑا میں مصطفیٰ کریم دی شریعت تک کوئی حرف لکے سی کل قیامت علی میرا خدا اون دے منہ وچ بھا دی لگام سی. اللہ اکبر. تول میں نبی دے خاندان کو اج اوویں بیان کرے سا جی میں اج تک موجود ہیں. آقا کریم دی ذات پاک کو اللہ نے پہلی اولاد چو دھی دیتی جنہ نا آقا دی ذات پاک نے رکھا ہے سیدہ بی بی زینب. اللہ اکبر. اچھا ایک دفعہ بال توجہ نال سنو چاہو اون علاقہ دے اندر اللہ دے پاک محبوب کو او شخصیت عطا کیتی گئی آئی جیڑی مذکر نہ آئی جیڑی مؤنث آئی, جیڑا لڑکا نہ آئی لڑکی آئی. تے جتھاں عرب دی سرزمین تے بچی دا جنم تیندا پیا آئی اور بچی گود وچ آندی پئی آئی اتھاں دا بچی دی عزت ہی کیا نہ آئی, اتھاں دا لڑکی کو جانا ہی نہ ویندا آئی. اگر کہیں دے گھر دے اندر بچی ڈپ ہوے آ زندہ درگور کرنے دے ہن دلن کرنے دے ہن باپ کتے دے کو سٹ چھوڑے دا آئی, باپ پہاڑ تے کھڑا تے ڈھکے دے دا آئی اور ان دے لاشاں دے چیتڑے اڑ دے ہن پیو دس تو مس نہ تیندا آئی, ان دے متھے تے وٹ تک نہ آندا آئی, ان دی اکھی چوں ہنچ نہ آندی آئی. تے اللہ دا قرآن اعلان کرے دے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يَتَوَارَىٰ مِنَ الْقَوْمِ مِنْ سُوءِ مَا بُشِّرَ بِهِ أَيُمْسِكُهُ عَلَىٰ هُونٍ أَمْ يَدُسُّهُ فِي التُّرَابِ أَلَا سَاءَ مَا يَحْكُمُونَ. اللہ اکبر. میں کو آندی ایہا کو جیجن کوئی میں تو کو سنے دا. اللہ اکبر. کوئی نعت خان ہوتا تو میرے خیال ہے ہون تک ایکسرسائز تک کرائی دیو ویسا وہ تو کو آگے تا جڑا ہاتھ چاہ دے سبحان اللہ سی اللہ کرے سی میں ہاتھ بیاں دے کو چوے ودے رہا سا. تو جی اگر ایک ہر کوئی ایو کو جی اپنے طریقے نال آکھ دیندا ہوندا ہے مگر سچ آ دین جے دے بندے دے ہٹی وے جڑا سودا ہوے نا بندہ سودا او ہو دے. تے جڑا اگر کہیں بے کو گھنتے دیندا میرے خیال دے اوندا کمیشن ہوندا او کو کمیشن ایجنٹ آکھاویں دے. میری تا کاکا جٹا کی زبان وچ میں للو پتو ایویں سنے نا کوئی کاکا بھاویں بالکل سبحان اللہ نہ آکھے مگر میں کوشش کرے نا 1 گھنٹے تک میں لوگاں دی خدمت کے اندر یا قرآن دینا یا محمد دا فرمان دینا تاکہ لوگوں کو پتہ چل ونے. کیونکہ جڑا ڈوڑے پڑی ودا ڈوڑے ہی دے سی تے جڑا شعر پڑھی ودا سی وہ شعر ہی دے سی, جڑے واقعے پڑھی ودا سی واقعے ہی دے سی, جڑا قرآن ہی پڑھی ودا سی قرآن ہی دے سی. اللہ اکبر. ساکو جڑا کچھ استاد ہونا دی تو میں تیری خدمت وچ پیش کریں دا کھڑا تاکہ میں سرخرو تھی سکا اور کل قیامت علی میرا اللہ سے جو میرے کو پوچھے حویلی لانگ والے تے کو 1 گھنٹہ دیتا آئی ساتھ صحیح 1 گھنٹے دے اندر تے میرے بندے دے دامن وچ کیا پتا تے ول میں اللہ کو جو سرخرو تھی منا چاہواں ول کیویں آکھے سا بس ایو کچھ عرض کرے سا اللہ جتنی دیر تک کھڑا ہم قرآن دے ورکے ہی ولیندا کھڑا ہم صحیح دے فرمان دے ورکے ہی ولیندا کھڑا. اللہ رب العزت پاک محبوب کو اللہ نے پہلی بیٹی دی تھی جنہ نا سیدہ حضرت بی بی زینب پاک ہے. اے سیدہ بی بی زینب پاک اے آہستہ آہستہ چل سا اور کوشش کرے سا کہ تو کو 4 بیبیاں دے نامی میں جلدی تک پہنچا دے وہاں جیندا مغالطہ ہوئے کڈی ودرا ہوئے تے جے کو متشابہ لگے ودا او متشابہ کڈ گنے. میں تقریر کرے سا کڑا تساں غلط فہمی دور کرائے بیٹھے. میں کہیں کو غلط فہمی وچ پاون واسطے نہیں آیا, میں تقریر کرتے تو یہ غلط فہمیاں دور کرن واسطے آیا اور کوشش کھڑا کرے نا تسا قرآن کو ایویں منو جی میں قرآن ہے. اگر تسا قرآن مجید تے تغیر تبدل کیتا چاہ تسا کدا بھی محمد دے غلام نہیں بن سکدے. محمد دا غلام اوہ بن سی جڑا قرآن دی الحمد دی الف کو رکھ کے بننا سی سین تک قرآن کو ایویں مننے جی میں رب منوائے تے نبی دے فرمان کو ایویں مننے جی میں اللہ دے پاک محبوب نے اپنے فرمان کو منوائے. ہن آقا کریم دی ذات پاک نے اپنی ای بیٹی دی بات چیت کر دیتی ہے اپنے چاچے نال جنہ نا ہے ابو لہب دے پتر نال. آقا دی ذات پاک نے اپنی ای بیٹی دی پاک دی بات کر چھوڑی ہے جے کو 72 دن نکاح کر چھوڑا ہے.
مگر کیونکہ یہ بی بی پاک اور چھوٹیا ہن صرف بات تھئی ہائی نکاح تھی چکائی رخصتی کہنا تھئی ہائی آقا دیات پاک نبوت اعلان چکیتا ایڈو سرکار دیات پاک نے اللہ دے حکم دے نال نبوت اعلان کیتا ابو جہل سڑان لگ گیا ابو جہل اتنا سڑا وہ کہ ہیں کل دا بچہ یتیم تھی تے دائیاں دے گھر پلے باپ نہ ہوئے ماں نہ ہوئے آج خدا دی ذات پاکی کو اتنی طاقت دے میں کہ نبوت اعلان چکرے بس ایہو کچھ کرن دی دیر آئی نبی دا دشمن بن گیا آقا دی ذات پاک دے خلاف تھی گیا سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک دے خلاف باتاں کرن لگ گیا پتہ چل گیا جنن اللہ کہیں کو شان دے دے ول سڑن علی آوے اللہ جلے کہیں کو عزت لیں دے ول حسد کرن علی آوے دران دے رکھو جو رکھو جی ماشاءاللہ میں کوشش کریں نا میں بال دے ہتھوں پیسے کہہ نہیں گندا بندے اکثر میرے کو پوچھتے ہیں کیوں نہیں گندا میں تو میرے کو یہ نہیں پتا بھائی بال دا پیو ہے یا یتیم اگر بال دا پیو نہ ہوئے یتیم ہوئے میں تو پیسے کہیں گے نا میں تو کہیں کو جواب دیں اچھا ایک بئی چیز اے میرا اپنا دل دا وجدان آدھے تاری خدمت چار کریں نا جلے مولویاں کو ویلا نہیں بنائے کرو نا بالاں دے ہاتھ نہ دیتے کرو آپ آئی کرو خسرے نچ دے کرو میں نے وڈے وینے مولوی تقریر کرنے والے چھوٹے رہنے اچھا وانڈ تو صاحب کی تھی ودوے خسران دے میں وڈے تے مولوی دے میں چھوٹے بال یہ وانڈ تو اپنی ہے میری اپنی کہنی اللہ دی قسم آج تک سا کو پتہ کہ نہیں چاچا چیٹی ڈاڑی والا کوئی آیا ہوئے سارے تو یوں جھٹ نہیں کر دے کھڑا ہوئے بھئی کریں دا رہا پر اے جلے اڈے کاکے ڈھوم ڈھمک کے لائی کرنے والے پھر دائی کرنے دے دے شریک دے دے بیٹھن چلو اڈے شریکاں کو دکھاون واسطے دا وڈا ٹور گے اڈے نبی کو دکھاون واسطے دا ٹوری آوے یار مگر تسا ہن بالکل ویلا میں کو نہیں دیونیا اور بالکل میں کو سبحان اللہ نہیں دیونی بس تسا صرف میں کو توجہ دیونی ہے تے میں تیرے دامن دے اندر قرآن دے حالانکہ جڑے نات خان کو تسا اللہ دی بڑے بڑے نات خان دی ایمان نال اے تے شکر منگو بھئی سلطانی پتر تہاڈا پڑھائیں وسیب دا فقیر بندہ جڑے مرضی آوے گدی ونجو فقیر تھی دے چلا ویندے وہ نہ مولوی دے بڑے بڑے ہن ایڈے ایڈے بتھاڑ تھی گئے نات خانہ دے خدا دی قسم ہے انہاں کو ویلا گھاٹ دے جنے تاری محفل ذوق کہنی ایندا مطلب ہے ویلا کہنی تلہڑ پہ آوے پسا پنداز 5-7 گھتے سٹپنیاں جڑے تیرے نخری نہیں ماتے چکو 6واں کلمہ آندے وہ دلوا میں کو وسوک نال کوئی نات خان کھڑتے پہلے کلمے تو رکھتے 6 کلمے اکی نوٹتے سنا وے جا مرگے نے اکے ڈانڈ پٹان دا مقام نہیں مسلمان واسطے بڑھ مانو وینگن دا مقام اسا حروف تحجی پکاؤں سکو 3 سال لگ میں دن درس نظامی کروں سکو 9 سال لگ دن تخصص فی الفقہ کروں 2 سال لگ دن تخصص فی الحدیث کروں 2 سال لگ دن تخصص فی الحدیث کروں سکو 2 سال لگ دن سکو 18 سال بعد بانتے پتہ چل دے قرآن کیا ہے وہ 35 روپے دی کتاب چکھیں دے دے بلبل مدینہ بن گئے اما حلیمہ دی ڈاچی اٹھین دی ودے دے باندھی ودی میں کہ متنجنہ جڑن دی تو آئی نہ ہونا اٹھین دی نہ باندھی جنے اما حلیمہ دی ڈاچی ایڈی لاغے رئیشو دی ٹور دی آئی دے لتا اڑ دیان میں کہ تیڈی گڈی دا ویلی کڑا اڑے چپ ہے تو سا ناتا سن دے ٹر کا مرے دے نا تو میں ہونے بابے کو کھڑا کر کھڑا میں ڈاڑی حالے بابا ہے بس یہ رنگ کالا ہے بات تو چٹے رنگ دے مرد ہے کالے رنگ لئی تے نات پڑھ دا کھڑے تو آڑے ویلا اڑے وین دیا نہیں سبحان اللہ آندہ نہیں چٹے رنگ لا پڑھے جو دے جیبہ روک دیا نہیں ہاتھ ہل دے تو جا نیت تو میرے محمد واقف ہے تو ارادہ تو میرا مصطفیٰ دا رب بھی واقف ہے تو کو قرآن نال محبت گھاٹے تو کو حدیث نال محبت گھاٹے تو کو چھوڑا نال محبت زیادہ ہے نہ میرے کو وصل چھلواؤ میں کئی قسم دی رعایت کہنی کرنا تھا ممبر پاک دیتے ہی وجہ واسطے نہیں میں کرنا میں کہیں کو مکا کرتے آج تک نہیں آیا آندہ ہی نڈر بنتے ہیں پڑھتا ہی نڈر بنتے ہیں ویندہ ہی نڈر بنتے ہیں یار ماز ہی وجہ واسطے میں نا اگر میں کو دولت مل گئی ایمان نہ ملا میں کیا کرے سا کاکھ نہ ملے شالہ کرے ایمان مل
اج تارے سامنے اسے جڑے موضوع بیان کریں دے کڑے خدا دی قسم ہے ساکو پتہ ہے گرد و پیش تے ماحول دے اندر اسا گولیاں چکی میں بچنے مگر ممبر میرے مصطفیٰ کریم دی ذات پاک دا ہے ممبر پاک دیتے ماری ویسوں بھونچے نے مار ویسوں پانی لڑے نے مار ویسوں چوریاں کرے نے مار ویسوں گٹو چھے دے مار ویسوں جڑنی مرزو محمد دا نا گندے دا مرزو نبی مکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ذات اقدس ماشاءاللہ میرے ٹائم میں جو باقی 15 منٹ رہیں گے آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دی ذات اقدس تے جڑن نبوت دا اعلان کیتا تو ابو جہل سڑن لگ گیا کتنا سڑا انگل کھڑی کی تھی نبی دی ذات خلاف ایڈو انگل کھڑی کی تو میرا رب غیرت مند رب دی ذات پاک فرمایا ہاں تائیں کہ سمجھے نبی دی ماں کہیں تائیں کہ سمجھے نبی دا بابے کہیں تائیں کہ سمجھے نبی دا بدلہ کوئی نہ گنجی نبی کل آئے تیری انگل کھڑی تھی ہے آ میں رب دا قانون سن کیا تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد تے انگل کھڑی کیتی ہے میں رب تیرے جواب انگل نال نہ دے ساں میں رب بخشاں ایو ہاتھی ڈھے پوے جڑا محمد دے خلاف اٹھ سب تو پہلے جائیں نبی دی ختم نبوت تے پارا دیتے قانون پیدا کی تو میرا رب ہے رب بے نیادی ذات پاک فرما کوئی بولے بھامے نہ بولے میں رب بولے اور میں رب دی ذات پاک قانون دے ساں اور قیامت تک دسنا چاہنا جیڑا نبی دے خلاف بولے بل تسن چپ کرتے نرمی اختیار نہ کرائے ہو ہلکا یاراں تو بڑے شم کی طرح نرم رزم حق و باطل ہو تو فولاد ہے مومن اللہ اکبر تا آقا دی ذات پاک نے بیٹی اندے پتر دے نکاح وچ آئی گل بات تھی چکی ہے مگر جنہاں اتنا کچھ تھیا تا انہیں اپنے پتر کو آکھا کہ تو اپنی گھر والی کو طلاق دے حتیٰ کہ وہ شخص بھی اپنے پیو دی زبان تے لگ چکا ہے انہیں نبی دی بیٹی کو طلاق دی تھی ایڈو طلاق دی تو اڈو میرے مصطفیٰ دی زبان دے لب کھول پہ آقا دی ذات پاک فرما تائیں آنکھے بیٹی کو طلاق دے ماں جا وانیا ظالمہ تائیں محمد دا دل دکھائے تے کو خاصن جنگل میں کتے اللہ اکبر ابو لہب دے کنہ تک جلے آواز پہنچی سچا دن سیانے ہوا گھلی کھڑی ہوئے لگ دی دا سارے کو سائیں دے لب کھلے جو ہیں کنہ تک خبر پہنچ گئی کہ نبی دے لب کھول کے ایڈو سائیں دے لب کھلے اڈو پتر کو آدھے میں تے کو جتنا ہی بچاواں تے کو خاصن کتے پتر پیو کو آدھے تمہیں کو کیوں آدھے وہاں کہ میری مجبوری ہے وہاں کہ کیوں وہاں کہ نبی آگ دیتا اللہ اکبر ہن ابو لہب کون آئی کافر آئی مگر نبی دی زبان مبارک تو جملہ سن دے یقین پورا حاصل یقین پورا حاصل دنیا دا نظام بدل سکدے پر آمنہ دے لال دی زبان نہیں بدل اچھا کافر کو یقین ہے جی میں نبی آنکھے چا خدا کرے چا یہ جڑی ہوئے والی یقین نہ ہو محرابی ہوئے یقین نہ ہو تسبیح چاہتی ودہ والی یقین نہ ہوئے ظالمہ کلمہ پڑھتے نبی نال بغض پتہ چل گیا جڑا کلمہ پڑھتے بغض ودہ رکھ دے ایکو قرآن دی روح منافق آ دیں تے منافق ایسی کٹی ہوئی لعنت ہے جندہ ٹھکانہ جہنم ہے اللہ اکبر تا سرکار دی ذات پاک دی بیٹی کو طلاق دی تو نے نبی دی ذات پاک فرماتے کو کتے خاص آخر کار اپنے پتر دے نال گاڈ مسلط کر دیتا آخر کا میرے بیٹے دی حفاظت کرو ملک شام دی طرف اندہ بیٹا ویندہ بے اور لوگوں کو آدھے اگر تُسا میرے بیٹے دی حفاظت کرتے صحیح سلامت واپس گنا سو تو کو منہ منا انعام دے سا آخر کار جنن اے ملک شام دی طرف ویندے پہ ہم تینا ایک تدبیر سوچی انہا کہ تیرے بچے کو اساں حتی الامکان بچے سوں وہ کہ جے ڈائی بچاؤ خاصی کتے وہ کہ اساں بچے سوں اور بچاون دا حق کتنا ادا کرے سو کہ تیرے کو اساں بھاری مقدار نال انعام وصول کرے سو وہ کہ تُسا میرے بچے کو واپس گھن کے آؤ خیر و عافیت نال میں انعام نال ملا مال کرے سا آج بھی کافر یہ کچھ آدھن اور نبی دی عزت ہوتے حملہ کرتے آؤ اساں تو ڈھیر سارے انعام دے سو ڈھیر سارے وکاؤ مال ان وک گئے ڈھیر سارے وکاؤ مال ان وک گئے ایک دفعہ والا کھجا ڈھیر سارے وکاؤ مال ان وک گئے برطانیہ سامراج جلے بر صغیر پاکو ہند تے ہاتھ حکومت کی تہائی
اور نال دے نال اپنا قانون تعلیم دیتے گئی آئی اور جلے بیماریاں اتھا چھوڑتے گئی آئی وہ صرف کچھ اخذ کرتے گئی آئی کہ این سر زمین دوتے سب تو زیادہ پیار کے نال کیتا میں دے خدا نال مصطفیٰ نال انہاں کہ کئی طریقے نال انہاں کو دے دلی چو نبی دا پیار ختم کرو انہاں کہ کیا کرنا پوسی انہاں کہ اندے وچ ایویں کرو کوئی ایسا بندہ ہنا دے وچو پیدا کرو جڑا نبی دا مخالف بن یہ انہاں دی سازش ہے آخر کار جڑے نبی دے کلمہ پڑھانا لیا وکے اور بیچن واسطے انہاں پوچھا دساؤ تو صحیح کون قسم دے لوگوں کو چونا ونجے جڑے بڑے جلدی نال وک ونجن اور جنہاں دی قیمت ہی لگ ونجے اور دولت تو قربان تھی ونجن انہاں کے شعبے صرف دو ہیں انہاں کے کیڑے انہاں کے ایک مولویاں دا طبیعت خراب نہیں تھی گئی تھوڑی اللہ اکبر اے برطانیہ سامراج دا ایک طریقہ کار آئی اور شاید کہ میں تو کو لفظ سناتے میں تیرے جذبات کو مجروح تا کریں دا کھڑا ہو سا اور شاید کہ میں تیرے اندر او حدت تا پیدا کریں دا پیا ہو سا تاکہ تا کوئی پتہ چل ونجے کائنات جو وکن والے کونن تے محمد دینا دے مرن والے کونن آقا کریم دی عزت اور ناموس رسالت تے پارہا دیمن والے کونن حتیٰ کہ مولویوں کو نہ گدہ مولوی وکے ایڈے وکے کہ قیامت تک ہنونا دا نا نہیں رہونا بار چھڑن جائیں اپنے آپ کو نبی دے نام تے موقعے اور اپنے آپ کو نبی دی عظمت تے قربان کیتے قیامت تک نہ ہی ہونا دا زندہ ہے کبری ہونا دی زندہ ہے اللہ لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک ماشاءاللہ ہن نعرے جو وقت میں ضائع نہ کرو یہ نعرے نہ ٹائم میں پڑھو سارے بڑے سارے حضرت صاحب انہاں دے سامنے کہیں بندے نعرہ مرائے چھے کونن خورشید ملت آپ دے سامنے کہیں بندے نعرہ چھ مرائے فرمائے چپ کرائے انہاں کہ حضور نعرہ مرائے نا فرمائے میرے کو پتہ ہے نعرہ تاؤں مری نے تاکہ مولوی گرم تھی میں خود سیج جاؤں اللہ اکبر کیا ہے خود سیج جاؤں تے سیج جڑا دے سورج ہوں دے جڑا سورج ہوں دے وہ گرم ہوں دے ہن تساں جٹاں کو جب تک سارے پردے کھول کے نہ دیوں تو کو مانے سمجھ نہیں آندے حالانکہ مانے تساں دے دے وے تے مانے اساں دے نہیں مانیاں تساں دے دے وے بس بدلا ہی ہو کو جو تساں رات کو سا کو مانیاں چڑھیں دے وے سویرے اساں تو کو قرآن دے مانے چڑھیں دے این وجہ واسطے اساں سنی ڈاڈھم دے لوگ ہیں اساں مانیاں ہی کھا گنے کھیری پی گنے یاری دا لنگری کھا گنے وہ ڈھیر ساری ہے کہ ہن قوم آئی ودی جنی یاری دا لنگر حرام ہے اساں یاری دا لنگر نہیں سے کھان دے میں کہ تساں ہیک کرو یاری دا لنگر نہ کھاؤ ول سود ہی نہ کھاؤ اچھا اے نہ کھاویں تا یاری دا لنگر نہیں کھان دے جے کھا ونجن تے ول سود کھا اچھا اے نہ اے پی ونجن نا اے شراب پی ویندے نہ پیویں تا حسین دا سبیل پی اے او قوم ہے اچھا اے پی ونجن نہ بھین دا حق پی وین اے نہ پی وین دا حسین دا کھیر نہیں پی اے او قوم ہے میلاد دا لنگر کھان دے نہیں پر شراب آونجے چھوڑیں دے ہے مشین جیڑی شاہ حرام ہے اڑے چپے جیڑی شاہ حلال ہے اڑے فتوے چلو یہ میرا موضوع نہیں میں جڑا موضوع دے ہونا چاہنا ایک منٹ واسطے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر بلکہ شام کے 600 بندے روانہ کی تو 600 بندے جلے روانہ کی تو سنا تدبیر سوچو نا کی میں کرو پہاڑ دیتے نا 600 بندے دا دائرہ بناؤ 100 دا 300 بندہ سمے 300 جاگے جڑا پہلے 100 بندہ کھڑا سی جاگے جڑا اگو 100 بندہ کھڑا سی سام کو ایویں ترتیب دے نال 300 جاگ سی 300 سمجھ چوٹی دوتے ون کے پتر کو سماری تھی سوتے انہاں کے اتنی بڑی تدبیر سوچی بیٹھے جلے سویرے پتر کو زندہ گھن کے ویسو انعام گھنسو خدا دی قدرت اللہ دی بے نیازی رب دی ذات پاک نے جڑے تا ستے پہن جڑے بیٹھے نا جاگ دے تے جنہاں کو دولت دی لالچ ہے اللہ سے ٹھڈی ہوا جو گھولی انہاں کوئی نہیں دے 300 ستے پہن تے 300 بھی آئی سام پیا او جڑا اللہ دی ذات پاک نے دے تے کتا مسلط کیتا ہے وہ کو روانہ کیتا
کتا چلدا آیا تے ساریاں کو سنگدا چلدا آیا تے ساریاں کو سنگدا چلدا آیا تے ساریاں کو سنگدا آیا 600 تے ایک بندے کو سنگھے پر جڑا مطلوب ہے اڑائیں گے جڑا ہوندا ٹارگیٹ ہے اڑائیں گے جے کو گلیندا ودا اڑائیں گے ہی ابو لہب دے پتر کو چیرس چیر تے پار تے رکھ تے واپس پیا اے اویں ستے پے تے جیندی قسمت ہی سامنے او تو والو اویں ستا پیا رہندا سویرے جلے سورج واہ واہ کنی تے چڑھا تے دھوپ جو آئی تے کرنا جلے پیاں تے انہاں کو دھوپ جو پٹی انہاں جو اٹھایا ایک بے کو انہاں کہ کاکا کو وائیں دیکھو کیا بنی بھائی تے چڑے کن چیرا پہ پاڑا پہ وہ کہ تساں جڑیاں تدبیراں کیتیاں پیو پہلے ڈردا ہی جڑی شے دا ڈر رہتی ہے او اج مر گیا ہن دے سامنے منہ کیا لکھے سوں آخر کار شارحین حدیث ہندو تے ایک لفظ ڈاڈ ہم تے لکھ دین آخر میں وہ کتی دے پوترا جڑن کھامنی دی ہمیں کھامے آ جا کھاتا کیوں نہیں بھی اگو کتی دا پتر کتا ایک لفظ آدھے آدھے میں کھوتے کھاساں میں کتے کھاساں میں خنزیر کھاساں میں حرام کھاساں کتی دا پترا ایڈا بغیرت کائنی میں محمد دا گستاخ کیا آج میں تارے کل پوچھنا چاہنا وہ کتا گستاخ کو نہیں کھانا تو گستاخ دے رلے کھانا تو ہوں دے رلے پی میں تو ہوں دے رلے ٹور رہے تیرے برادریاں ہوں دے رلے تیرے کاروبار ہوں دے رلے تیرے معاملات ہوں دے رلے تیرے اٹھان ہوں دے رلے تیرے بابن ہوں دے رلے وہ کم از کم ہی جانور جتی دے غیرت رکھ جا نبی آخر بے نساؤ کیڑا بتاڑ چاہتے ہیں اڈے کیا پہ نام ہے آج شفاعت واسطے ہیں نبی کو منہ کیا دیتے این ظالم نے جلے مصطفیٰ کریم دی بیٹی اقدس کو این منزل تک پہنچایا اگو دل میرے محمد تھا آقا دیات پاک نے اپنی این بیٹی دا نکاح کی تھا حضرت سیدنا ابو العاص بن ربیعہ خدا دی ذات پاک نے نبی سندھی ذات پاک دی این بیٹی وچوں ایک بیٹی دی تھی ایک بیٹا دیتا حضرت سیدہ بی بی زینب آپ کو اللہ سے ایک پتر دیتا ایک دھی دیتی پتر دنا ہے حضرت علی بن ربی حضرت علی بن ابو العاص بن ربی اور آقا کریم دی ذات پاک کو اللہ نے ایک بھائی نواسی دیتی حضرت سیدہ بی بی زینب کو ایک دھی دیتی جدنا ہے حضرت سیدہ امامہ سبحان اللہ کوفے دی چوپ پائی سنیاں دی چوپ یہ چوپ کھا گئی ہے ساکوں ہن ایک غلط فہمی دا ازالہ کرنا چاہنا تو تیری غلط فہمی دور کرتے والا اپنا ٹائم مکاونا چاہنا آقا کریم علیہ السلام دی ذات پاک کو اللہ سے ایک دھی دیتی جندنا حضرت سیدہ بی بی رقیہ نبی دی ذات پاک کو اللہ اس صرف دھیاں دا ذکر کھڑا کریں آقا دی ذات پاک کو اللہ نے ایک بھائی دھی دیتی جندنا سیدہ حضرت ام کلثوم آقا دی ذات پاک کو اللہ نے ایک بھائی دھی دیتی جندنا حضرت سیدہ بی بی فاطمہ الزہرا خاتون جنت نبی سے نے دھیاں کیتی بہت اچھے ہمسائے کو دیکھو بیٹے بولو ہی بیٹے چیک کی کرو بیٹے دے ار کہیں مارو بیٹے دے ایک بے کو آکو بیٹے بے اڑے انہیں زبان کھول گئی ہے دساؤ چا کتی دی بہت اچھے ایک دفعہ بال ہے دفعہ بال ہے دفعہ بال ہن آنکھوں تا قرآن پڑھا جا اگر ہوئے دھی ایک عربی سیگا استعمال تھی دے واحد اگر ہوئے دو سیگا استعمال تھی دے تسنیہ دا اگر ہومن ترائے تے ہومن اندے کلو زیادہ بل استعمال تھی دے جمع دا واحد واسطے ایک کاندے تسنیہ واسطے دو آندے تے جمع واسطے ترائے کلو زیادہ تے بل مقدار ہی کہیں ہون اگر نبی دی گھر والی ہویا ایک اللہ سے ایک لفظ استعمال کرے زوجہ اگر حسن زیادہ لفظ استعمال تھی ازواج اگر نبی دی بیٹی ہویا ایک اللہ سے کیا بنت اگر نبی دی دھیاں ہومن ڈھیر اللہ سے سی بنات ہن آنکھوں تا قرآن پڑھا جا آنکھوں تا قرآن پڑھا جا ایڈوارو دیکھو بیٹھے چیک کرو بیٹھے ایک بندے کو پھرولو بیٹھے میں ڈوڑ ہاں پڑھ دینے پیا دینا میں قرآن دا ورکہ بلا دینے دا پیا اور میں قرآن دی آیت پڑھتے پیا دینا اللہ دی ذات پاک نے کلام مجید فرمایا یا ایوہ النبیو کل ازواج کا کل ازواج کا جمع دا سیگا بابا نات کا جمع دا سیگا اگر نبی دی گھر والی ہوئے ایک اللہ سے یہاں کیا زوج کا ایک گھر والی
اگر ہوئے دی ایک اللہ سے کہا بنت کا جی میں ازواج ایک جمع واسطے آنے میں بناتے کہ جمع واسطے آنے جمع ترائے کلو زیادہ وہ کائنات قرآن پیادہ سے دے نبی دی دھی ایک کو بیا اللہ سے بنتا کیا سنی دا عقیدہ قرآن تو ہی ثابت ہے محمد دے فرمان تو ہی ثابت ہے حضرت سیدہ بی بی رقیہ دا نکاح تھیا حضرت سیدنا عثمان غنی بی بی پاک نے پردہ کر گیا آپ دا بیا نکاح تھیا حضرت سیدہ ام کلثوم ان دے اندر وال تاریخاں دے ڈھیر سارے الفاظ ہیں وال بھر کے ولا ما کنا چس مچی آسی مگر آقا کریم علیہ السلام دی ذات پاک دی چھوٹی دی آپ دا نکاح تھیا سیدی حضرت مولا علی مشکل کشا نال اللہ دی ذات پاک نے حضرت مولا علی مشکل کشا کو این بی بی دے بطن اقدسی چو ایک دھی دیتی مولا علی سرکار نے این بیٹی دے نا رکھا زینب ہن چس بن گئے وڈی سالی دا نائی زینب وڈی دھی دا نائی زینب ہن گھر والی دے رشتے چو آکھاں جا انہاں دی وڈی بھین دا نائی زینب تے انہاں دی وڈی دھی دا نائی زینب مولا علی مشکل کشا سے دی خدمت کئی بندے عرض کی تھا حضور جلے ایک زینب ہائی پئی ایک گھر رچ ایک نام دی زینب ہائی پئی دوجی بئی تسا کیوں رکھی ہے آپ فرمائے جڑے نبی کو نبی نہ پسند کرے میں علی پسند کیوں نہ کرا آپ نے فرمایا میں قیامت تک اپنی دھیاں دے نام اوہے رکھساں جڑا آمنہ دے لال رکھے ہون حضرت سیدہ بی بی زینب کیندی دھی ہے اما سیدہ خاتون جنت یہ نبی دیاں کیا لگیا بہت اچھے کیا لگیا نبی دیاں کیا لگیا سیدہ خاتون جنت دیاں دھیاں نبی دیاں نواسیاں جیڑی خاتون جنت دی دھی ہے نبی دی ڈوتری نبی دی سارے بولو ڈوتری اچھا خاتون جنت نبی دی دھی ان دے وچو جیڑی دھی جمی ہو نبی دی ڈوتری حضرت سیدہ بی بی زینب نبی دی دھی ان دے وچو جیڑی جمی ہے وہی تا ڈوتری ایک کو ڈوتری آ دے بے کو نہیں آ دے ایک کو سمجھ دے بے کو نہیں سمجھ دے شریعت تاری زبان نال چلنی ہے شریعت تاری زبان نال ایجاد تھی ہے شریعت تاری زبان نال چلاتی ہوئی ہے قیامت تک واسطے شریعت چلا گن محمد اور قیامت تک شریعت چلنی آمنہ دے لال دی نسبت نال جڑا شخص نبی دے فرمان تے عمل کرے سی جی میں خاتون جنت دے دھیاں کو نبی دی ڈوتری سمجھ دے سیدہ بی بی زینب دی اولاد کوئی نبی دی ڈوترہ دے ڈوترہ سمجھ سی جیندہ اے عقیدہ اتھا تک ہے وہ کو مومنی آکھو چاہو کو محمد دا غلامی آکھو چاہو کو آقا کریم دا بیداری آکھو جا حضرت سیدنا علی بن ابو العاص بن ربی بچپن فوت تھی گیا حضرت سیدہ بی بی امامہ بن حضرت سیدنا ابو العاص بن حضرت سیدہ بی بی زینب سبحان اللہ بن محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اے بی بی دا نکاح کے نال تھیا سبحان اللہ سبحان اللہ تو آڑے ابے دی بھین ہوئے تو آکو پتہ ہوں دے نکاح کے نال تھے تو آکو اپنے سکیاں دا پتہ ہے سیدہ کو پتہ کہیں نہیں ہو سی اصلی حسنی حسینی سید عاشق سید وہ کو نان کے دا پتہ ہے اسے ڈان کے دا پتہ ہے او کو حضرت اوچ جلال الدین تو گھنتے بکھرویاں تک تے بکھریاں تو گھنتے موسویاں تک تے موسویاں تو گھنتے کازمیاں تک تے کازمیاں تو گھنتے مشہدیاں تک مشہدیاں تو گھنتے نکویاں تک نکویاں تو گھنتے تکویاں تک تکویاں تو گھنتے اے سارے نا پکائی ودا سی مگر پکے سی او جیندہ تعلق آمنہ دلہ او کو اے پتہ ہو سی میرا اے امام ایندی نسل کتویں ایتھ پئیے تے کیڑی جلال پورے چائی پئیے تے کیڑی اوچ پئیے تے کیڑا جوان حضرت ڈاڈے نوری لال دائے اے امام جلال الدین اوچ جلال الدین دے پتریں چو کتویں نمبر دائے پیر بلے شاہ کتویں نمبر دائے اے تو کو ڈسے سی او ہو جندہ تعلق آمنہ دے لال وال انشاءاللہ کیونکہ میں اپنا جمعۃ المبارک دوتے میں مختلف طریقے دوتے میں شجرہ بھی دسیندہ کھنا اور مختلف طریقے دوتے میں سادات کرام دا ایک لڑی گھن گنا
ول انہاں کو توڑ گھننا اے کتھاں اے کتنے سانے چاہے اندے وچوں کتنے جمے دھیاں کتنیاں مویاں رستے کتھاں آ ہجرت کتھاں کتوں نے ول اج انہاں دا پتر کتھاں ستا پہ اتھوں تک کھڑا دے ول نبی دے بے پتر گوال شروع تھینا حالی تک میں دور نبی دے خاندان دا نام کھین چکا اور انہاں دیا مزاراں لوگوں کو ڈس چکا اور اگا بھی کوشش ودا ای ہو کچھ کرے نا تاکہ دنیا کو پتہ چل ونے ساری زبان نال اسا نبی دیا دھیاں کو گھٹاؤں بیٹھے تے بھاویں بداؤں بیٹھے ساری زبان نال نہ گھٹ دین نہ بد دین جڑا قرآن وچ اللہ سائیں دس دیتے ودھیندا ہی آپ بیٹھے نبی دی آل کو چلیندا آپ بیٹھے جڑا میں کو ٹائم دیتا گیا وہ 8:30 تو 9:30 ہائی یہ میں تو ہوں سیدھی رکھنا پیا میں اپنے ٹائم تے آ گیا بل میں کہ میں اندر کی دی ہے میرے کو آکھنے حالی بندے کہنی ہے مولوی دا آ گیا حالی بندے کہنی ہے مولوی آ گیا تے میں کہ چلو حالی بندے آ ونجن مولوی دا شدے آ گیا یہ اکثر تساں ڈٹھا کرو بھئی اسا جلے ختم پڑ گئے بندے تھیں بیٹھے مولوی اندر آ ونجن اللہ دی قسم میں صحیح بندے تھی نہیں ہاں صحیح بندے ہونے مگر یہ تاری تانگ رکھ دے مغرب دا ساڈا ٹائم بنا ہویا چلو شکر ہے جے حویلی لانگ والے 10 بجے ہی لنگھ آویں نا اساں والی آکسوں خدا دی قسم لانگ برادری وڈی ہمت والی آئی چلو 10 بجے دا آئی گئے جی ملہنے چ تکھے ویندے وے نا جلے مولویاں دی ملہن والی تکھے آئے ہاں اے شدے ڈان دی کہیں جادے بھجنے ہوندے اور انہاں ہی کہیں شاد ہوتے شدے لاہ کھیڈنا ہوندے کوشش کیتا کرو جی میں تہاڈا نک نموز ہوندے نا ساڈا ہی کوئی نک نموز ہوندے جی میں تہاڈے وعدے کیتے ہوندے ساڈے ہی وعدے کیتے ہوندے مگر حضرت صاحب ہوراں انہاں میرے گھر وچ 2 دفعہ تشریف گھن گیا تے مولوی واحد قوم ہوندی ہے جڑا اپنے گھر دا پتہ نہیں دسیندی کیونکہ جڑا مولوی کھین دیکھے وہ دے نہیں دیتا جڑا کھا دیکھے وہ کھوا نہیں دیتا یہ اکثر پیر ہوندے نا پیر والے تواڈے مویاں دے کھاٹی چاویں نے بسترے جڑے منوائی بیٹھے ہوئے ڈیتی بیٹھے ہوئے تو بولو بیٹھے رووائی بیٹھے تے بولو ہی بیٹھے صدقے تھی ونجا پیو دا نا دا کھاٹ بسترا ڈیتے ہوئے جنا سارا پیو جنت تے ودا سی یہ پتہ کنی مرشد آپ ٹنگا ودا سی چاس مچی وڈی خدا یہ پٹی بنگلہ دی جڑی نہر کھڑی ہے کو ککر سالے میں تلو چھلے کڑن تو مچ کڑن نمبر بچے میں ایک چاچے گارڈ کو پوچھا میں کہ چاچا کی کر کے دے گا کہ تساں پڑھ دیتے ہو ختم ایویں گڈی دے لتھو ہے ایویں ڈاڈھم دے پڑھو ہے گڈی دے چڑھ دے او پہ گیا کنا لنگر والی جا دے گئے وے میں کہ کہہ نہیں سکے میرے کو پہلے میں ڈاٹھیا ہیں 4-5 سال ہے میں کہ کہہ نہیں میرے کو پہلے یہ 5-6 ہزار روپے دینے 3 ٹرالی انہاں دے گھر پوچھنے ابے دے کولی ہوندے چوں اما دی جمعراتی ہوندے چوں مرشد دا کھٹ بستر ہی ہوندے جی میں اللہ کرے سی مرید ٹنگے ودے ہو سن مرشد رہے ہوں لائن وچ لگے ودے ہو سن چیک پیرا چیک مفتی مڈی ہے چیک نہ پیادے میں کئی مدرسے گھاٹ بسترا متن کوئی طالب علم سمجھدا ہوئے قرآن پڑھدا ہوئے تے ثواب تھیندا میں آکھے اگلی بار ملتان گیا بڑے بڑے پیر بیٹھے ہیں جڑے 3 کروڑ دی گاڑیاں تے چڑھ دے بیٹھے میں ہو کا دیتے جا میں کہ پیرو ہن تک سارے مریداں دے اپنے مریداں دے اپنے خلیفیاں دے ہن تک ڈاڈیاں بابیاں نانکیاں جھڑاڈیاں پرڈاڈیاں دیاں کھٹوں ڈھو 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 تے موئے وے اور جنہاں دے کھٹوں لوڑ گئے 3 ٹرالے اڑا ہی پہنچاؤ اے اوکے مر ونجن پیراں دے جڑے میں چاہنا اے چاننی نہیں دکھیں دے خاتم نبی کریمہ ببخشائے برحال نوش مکلوش لاکوش کوش مروش کنتوش بملیخ مقصر مینہ کشف تبیونس جوانس بوسن وقلب باسد جرائد الوسید لو اطلاعت علم لولیت منم فرارا ولم ولیت منم روب